تے ساڑے شہراں دے اندر دیہاتاں دے اندر یقین جانو اس دفعہ تے اخیر ہی ہو گئی، انتہا ہو گئی۔ اے ملتان دے اندر نہیں تسی دیکھیا ایک نوجوان لڑکی نو سٹیج تے باہ چھڑیا کہندے جنت چ حور آ گئی۔ خدا دا خوف نہیں ہے، نیٹ دا دور، انٹرنیٹ دا کوئی بات چھپی نہیں رہندی۔ دیکھا ہوئے گا تسی جلسہ ہویا، میلاد منا رہے، میلاد نبی دا میلاد منا رہے، سٹیج تے ایک اللہ جاندا کی دی وہ بہن ہوئے گی، کی دی وہ بیٹی ہوئے گی، کی دی وہ بیوی ہوئے گی، کی دی وہ ماں ہوئے گی، جنہوں میک اپ کر کے بناؤ سنگار کر کے سٹیج تے بٹھا دیتا ہے، اور لوگ جناب نوجوان آ رہے دیکھنے واسطے، جنتی ہو رہا گئی۔ مسلمانوں ہجے اتھے ہی اس چیز نو روک دیو، اللہ دی قسم رک جاؤ، ہجے بھی باز آ جاؤ، ورنہ پتہ نہیں گل کتھے جا کے رکے گی۔ یقین جانو اسی گمراہی دے دہانے تے جا رہے ہیں، گمراہی دے رستے تے جا رہے ہیں۔ غور کرو، کوئی بات تنقیدی بات نہیں۔ حضرات، میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا۔ نبی دی ہر ادا، نبی دا ہر عمل، نبی دا ہر قول، نبی پاک دا ہر فعل ساڑے واسطے اسوہ حسنہ اور دین ہے۔ جس نبی نے نماز پڑھن دا ول دسیا، قرآن دا ول دسیا، سحری افطاری دا ول دس دتا، زندگی گزارن دا سلیقہ سمجھا دیتا، ازدواجی زندگی دا طریقہ دس دیتا، اولاد دے حقوق دس دیتے، ماں باپ دے حقوق دس دیتے۔ حضرات، بہن دا بیٹھن دا ول، بیدار ہون دا ول، نماز دا ول، وضو دا طریقہ، طہارت دا طریقہ، پاکیزگی دے سلیقے سکھا دیتے، حتیٰ کہ نبی پاک نے جوتے پہننے دا ول بھی دسیا، جوتے اتارنے دا ول بھی دسیا۔ جدو جوتا پہننا ہے دایاں پاؤں پہلے بایاں باچ، اتارنا ہے بایاں پہلوں دایاں باچ۔ لباس تہبتن کرنا وال دس دیتا ہے، غسل دے، طہارت دے، پاکیزگی دے، نہانے دے، سارے لیل و نہار صبح شام دے طریقے سمجھا دیتے۔ اگر اے میلاد ثواب ہوندا، کیا نبی اپنی امت دے اپنے صحابہ نے وال نہ دس دے؟ 63 سال نبی پاک نے زندگی گزاری کہ نہیں؟ 63 سال آپ نے مبارک زندگی گزاری، اور ایسی زندگی گزاری اللہ دی قسم پورے زمانے دے اندر ایسی مثال ہی نہیں ملتی۔ بے مثال با کمال زندگی گزاری میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے، لیکن آقا نے یہ جیاں چیزاں پسند نہیں کیتا جو اسی بازاراں اندر ڈھول ڈھمکا کرتے پھرتے ہیں۔ نبی دی